مدینے دیاں عورتاں کٹھیاں ہو کے نبی پاک کو لائیاں تے کہنے لگیاں اے دین مرداں لے آیا ہے. حضور نے فرمایا بیویو کیوں؟ تے کہنے لگیا کملی والے تہاڈی دید کرن تے مرد، خطبہ سنن تے مرد، جہاد تے جاون تے مرد، ہر ویلے تواڈے کول بہن تے مرد، تے اسی عورتاں گھر دے کم کرن واسطے دنیا تے آئیاں، سانو دین کون سکھائے گا؟ عورتاں نے جب شکایت کی تے میرے نبی نے فرمایا چلو انج کریا کرو کہ ہفتے چ ایک دن تسی عائشہ دے حجرے چ آ جایا کرو کٹھیاں ہو کے، تانوں میں محمد دین سکھایا کراں گا. اچھا پھر ان کیسا منظر ہوئے گا دھیرا سندہ دی مسجد وچ آن والے ہو او یار گھر ہوئے اما عائشہ صدیقہ دا، حجرہ ہوئے اما عائشہ صدیقہ دا. پتہ ہے سو حجرے دی کی شان ہے؟ اے جڑا گنبد خضرہ ویکھ ویکھ کے جان قربان کرنے آ نا، او جڑا گنبد خضرہ ہے نا او تھلے حجرہ ہے اما عائشہ صدیقہ دا. اور جتھے 70,000 فرشتہ صبح تے 70,000 فرشتہ شام نو درود پڑھنا ہوندا ہے تے سلام پڑھنا ہوندا ہے نا، او حجرہ ہے اما عائشہ صدیقہ دا. اس حجرے چ مدینے دی عورتاں کٹھیاں ہو جانا. اچھا کیسا منظر ہوئے گا؟ حجرہ ہوئے اما عائشہ صدیقہ دا، گلی ہوئے مدینے دی، محفل میلاد ہوئے عورتاں دی تے خصوصی خطاب ہوئے خطیب الانبیاء دا. تے خطاب کرے جدو میرا نبی، ہائے ہائے ہائے، یاد رکھیو ہر نبی خطیب ہے. خطیب نبی نہیں ہو سکتا پر نبی خطیب سنتا ہے. ادعو الى سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ، اللہ فرماندا ہے اللہ ول بلاؤ حکمت نال تے موعظۃ الحسنہ، چنگی سونی تقریر کر کے. ہر نبی خطیب ہے. خطابت نبوت دا فن ہے. نبوت دی عنایت دے بغیر خطابت نہیں ہو سکتی. یہ نبوت دے سینے چو فیض ملتا ہے پھر خطابت ہوندی ہے. یاد رکھو میرے نبی نے فرمایا ان من البیان لسحرا، حضور نے فرمایا کچھ بیان تے تقریراں انج دیاں ہوندیاں انہاں چ جادو ہوندا ہے. تے میں خطیب ہون دے حوالے نہ کہاں جڑی تقریر چ جادو ہی نہ ہوئے انہوں میں خطیب ہی نہیں بندا. خطیب ہوندا ہی ہوئے جدی تقریر چ جادو ہوئے. وَإِنَّ مِنَ الْبَيَانِ لَسِحْرًا، ہر نبی خطیب. ایک دن عیسیٰ علیہ السلام خطاب کر رہے تے پردے چ کدھر بیبیاں بھی بیٹھیاں ہو رہے کیویں دی تقریر کیتی عیسیٰ علیہ السلام. ایک مائی بول کے کہندی ہے واہ مریم تیرے تو صدقے جاواں، ایڈے سوہنے پتر نو جنم دیتا ہے جڑا ایڈی سونی تقریر کردا ہے. تے عیسیٰ علیہ السلام بیبیاں ول ویکھ کے فرمان لگے اماں میری تقریر سن کے میری ماں تو واری واری جانی ہے، تو کدے محمد دی تقریر سن لویں تے دو جہاں وار دے محمد دی ماں کو.